یہ مقام انہوں ملدا ہے جیڑا حضور دی ساری آل نال محبت کرے. میری بات سمجھ آ رہی ہے؟ یہ عزتاں انہوں ملن گیاں جو حضور دی ساری انج نہ ہوئے با ادھی آل نو تے منیا جائے اور ادھی نو گالیاں کڑیاں جان. اے دیکھو نا جی، حضرت امام جعفر صادق رضی اللہ تعالی عنہ، امام جعفر صادق بہت بڑے استاد سن، بہت بڑے عالم دین. اور میرے بھائیوں، عالم دین اور استاد دی اگر قابلیت دیکھنی ہوئے تے شاگرد ویکھو. میں امام جعفر دے ایک شاگرد دا نام لواں گا، تسی خود سمجھ جاؤ گے جدا شاگرد اتنا بڑا ہے وہ استاد کتنا بڑا ہوئے گا. انہاں دے شاگرداں وچ چمکدا نام ہے امام الائمہ سراج الامہ امام اعظم ابو حنیفہ. 2 سال امام جعفر صادق کل پڑے ہے اور امام اعظم فرماندے سن لولا سنتان لہلک النعمان، اگر وہ 2 سال نہ مل دے نعمان ہلاک ہو جاندہ. اور اتھے میں ایک اور بات بھی دس دیاں جیڑی شاید کم لوگاں نو پتا ہوئے، امام جعفر صادق امام اعظم دے صرف استاد ہی نہیں بلکہ سوتیلے باپ بھی نہیں. امام اعظم دی والدہ نے امام اعظم دے والد دے وصال تو بعد امام جعفر صادق دے نال عقد ثانی کیتا سی. اور معتبر ترین علماء دی کتاباں جو میں عرض کر رہے ہیں. تو امام جعفر صادق دی محفل لگی ہے، قرآن دی آیت پڑھی گئی وَاعْتَصِمُوا بِحَبْلِ اللَّهِ جَمِيعًا وَلَا تَفَرَّقُوا، اللہ دی رسی نو مضبوطی نال تھام لو اور تفرقے وچ نہ پو. امام جعفر صادق نے فرمایا او میری محفل وچ آن والے علماء طلباء، قرآن دا تے نزول ہویا بڑا عرصہ ہو گیا ہے لیکن آج تک اس راز تو کسے پردہ نہیں چکیا. آج میں تو انہوں دس نہ دیاں کہ رب دی رسی ہے کیڑی. رسیاں کئی قسم دیاں ہوندیاں نے، مونج دیئے، لیلن دیئے، کپڑے دیئے، دھاگے دیئے. تے آج میں نہ دساں کہ جنہوں رب نے اپنی رسی کیا ہے وہ کیڑی ہے. علماء ہماتن گوش ہو گئے، حضور فرمایا نحن حبل اللہ، وہ اللہ دی رسی اسی آل بیت ہیں، وہ اللہ دی رسی اہل بیت ہیں. اور اہل بیت نو پکڑے رکھو گے تو کامیاب ہو جاؤ گے اور چھوڑ دیو گے تو ہلاک ہو جاؤ گے. ہون پھر میں اے بھی نال دس دیاں کہ رسی ایویں تے نہیں بن دی، کپڑے دی بنانی ہے تے 2 کپڑے ملا کے پھر وٹ چاڑاں گے تے رسی بنے گی. بات سمجھ آ رہی ہے؟ میں تھوڑا جہا پریکٹیکل کر کے تو انہوں دس دیں کہ اگر اس میں اپنے رومال دی رسی بنانا چاہوں تو 2 شاخاں ہو گئیاں نے، ہون میں انہاں دونوں نو وٹ چڑھاواں گا اور اچھی طرح وٹ دے کے تے میں رسی بنا لواں گا. ادھر گڑ لگ جائے گی، یہ رسی بن گئی ہے. اور اگر میں گڑ نہ لاواں اور ایک لڑ چھوڑ دیاں تو رسی کھل جائے گی. تے پھر رسی انجی ہویا نا. امام جعفر صادق نے فرمایا میں اللہ دی رسیاں انہوں پکڑے رکھنا کامیاب ہو جاؤ گے، ایک لڑ بھی چھڑ گیا تے ہلاک ہو جاؤ گے. ان کپڑے دی رسی تے 2 کپڑیاں نال مل کے بن دیئے، وہ تے سیدہ دی رسی ہے. فرمایا ایک خاندان دی رسی 2 نسبہ نال مل کے بنی ہے. میری بات نو سمجھیو، چتھیو، ہضم کریو، عقیدے صحیح ہو جان گے. فرمایا ایک خاندان میرے داد کا، ایک میرا نان کا، ایک میری ماں دا خاندان، ایک میرے باپ دا خاندان، یہ دوویں ملے نے تے اے وجود دی رسی سیدہ دی بنی ہے. انہاں وچوں ایک لڑ بھی چھٹ گیا تے تباہ ہو جاؤ گے. ہون اے وجود دی رسی کتھوں شروع ہوئی؟ ایران فتح ہویا، یزد جرد دے خاندان دیاں 3 شہزادیاں قیدی بن کے مدینے پہنچ گئی ہیں.
ایک شہزادی دے حسن دے چرچے سن جنہوں شہربانوں کیا جاندہ ہے. ساریاں شہزادیاں واسطے نکاح دیاں درخواستاں آئیاں لیکن شہربانوں واسطے تے انبار لگ گئے. فاروق اعظم دے اپنے بیٹے عبداللہ ابن عمر نے بھی درخواست دے دیتی کہ شہربانوں میرے نکاح دیتی جائے. حسین ابن علی دی بھی درخواست آ گئی. جمعرات دا دن نے اثر دا وقت ہے کسی نے کیا جناب شہربانوں کنوں دیو گے؟ فرمایا کل جمعہ پڑھانا مانگا 10 دیاں گا. حضور کوئی اشارہ؟ فاروق اعظم نے کیا اگر انصاف عمر نہیں کرے گا تے کون کرے گا؟ ایران دی شہزادی ہے کسے شہزادے نو ہی دیا گا. ایک گل سن کے تے لوگاں نے عبداللہ ابن عمر نو مبارکاں دینیاں شروع کر دیتی ہیں. ہار پائے گئے. اشارہ تیرے والے وقت دے خلیفہ دا بیٹا ہے تو شہزادہ تو ہیں. جمعہ دا دن آ گیا. فاروق اعظم مسجد نبوی دے منبر تے آئے. اللہ دی حمد بیان کی تھی. رسول اللہ تے درود پڑھیا. فرمایا عبداللہ کھڑا ہو جا. عبداللہ کھڑے ہو گئے. فرمایا رسول دے گدا دا بیٹا ہے تو رسول اللہ دے نوکر دا بیٹا ہے. سن عمر دا فیصلہ اے ہے شہربانو ایران دی شہزادی ہے حسین اسلام دا شہزادہ ہے. پھر در مجلس کثیر صحابہ دختر شہنشاہ ایران جناب شہبانو و نور نگاہ علی المرتضی جناب امام حسین خود فاروق اعظم نکاح کر دے. پھر 3 پہنا تقسیم ہوئیاں. ایک پہن عبداللہ ابن عمر دے نکاح چاہ گئیاں. ایک پہن محمد بن ابو بکر دے نکاح چاہ گئیاں. شہربانو حسین ابن علی دے نکاح چاہ گئیاں. علی دا بیٹا ابو بکر دا بیٹا عمر دا بیٹا آپس وچ ساڈو ہم زلف. آج میں اتنے چاڑنے کر کے جاواں گا انشاءاللہ تعالی. میں کسے تے زبان کھولاں گا نہیں. میں چشتی ہاں. میں ملان واسطے تقریر کردہ نکھیڑے پان واسطے تقریر نہیں کردہ. لیکن میں دساں گا وہ لوگاں دیاں زباناں دے کنڈے سندہ رہنا ہے. آج چشتیاں دی چولی دے پھل بھی ویکھ لے کہ ساڈی چولی وچ پھل کیسے پے ہوئے نا. جدوں رخصتیاں ہو گئیاں کچھ دن گزرے تے 2 پہناں نو امید لگ پے. ایک جو ابو بکر دی نو سی اور جو علی دی نو سی انہاں گھراں وچ امید لگ گئی. 9 مہینے گزرے تے 2 گھراں وچ رب نے پتر عطا فرمائے. پہلے خالی ابو بکر دا بیٹا تے علی دا بیٹا ساڈو سن. ہن انہاں دے پوترے آپس وچ مسیر بھی ہو گئے. بات سمجھ آ گئی. حضرت محمد بن ابو بکر نے اپنے پتر دا نام رکھیا قاسم. اللہ اکبر اللہ اکبر. کی نام رکھیا؟ اور امام حسین نے اپنے پتر دا نام رکھیا علی اوسط. علی امام حسین دے 3 پتران دا نام علی ہے. امام حسین دے 3 پتران دا نام علی ہے. لیکن پہچان واسطے پہلے کیڑا ہویا تے بعد وچ کیڑا تے آخر تے کیڑا. جڑا پہلے جمعہ نا علی رکھ کے تے اگے اکبر لا دیتا. جو درمیان وچ ہویا نام علی رکھ کے تے اگے اوسط لا دیتا. جو سب تو نکا سی او علی رکھ کے تے اصغر لا دیتا. علی اکبر علی اوسط علی اصغر. بڑا علی درمیانہ علی اور چھوٹا علی. اوسط دا میں نے درمیانہ. بات سمجھ آ رہی ہے؟ تو علی اوسط نال کچھ بندے بلکہ زیادہ نہیں سمجھے ہونگے. میں سمجھا دینا ہے علی اوسط کون نے. علی اوسط او نے جنہاں نو امام زین العابدین کیا جاندے. زین العابدین نام نہیں. اے تابعین نے لقب دیتا سی. جدوں ہر روز 1000 رکعت نفل پڑھدا ویکھیا تو کیا اے علی اوسط تو تے عابداں دے سر دی زینت بن گیا ہے. تو زین العابدین ہے.
ادھر قاسم بیٹا ادھر علی اوسط زین العابدین حلال پور والی ہوئے بچے بڑے ہوئے جدوں شادی دی عمر نو پہنچ گئے تو زین العابدین دی شادی انہاں دے تایا امام حسن دی بیٹی نال ہوئی قاسم دی شادی انہاں دے تایا عبد الرحمن دی بیٹی نال ہوئی ایک گلاں یاد رکھیو زین العابدین دی شادی انہاں دے تایا امام حسن دی بیٹی نال ہوئی اور قاسم دی شادی انہاں دے تایا عبد الرحمن دی جدوں شادیاں ہو گئیاں امید لگ پئی 9 مہینے گزرے زین العابدین نو رب نے پتر دیتا نام رکھیا محمد باقر جنہاں نو امام باقر کیا جاندہ ہے تے قاسم نو رب نے دھی عطا کیتی نام رکھیا ام فروہ ادھر علی دی پوتری ادھر ابو بکر صدیق ادھر علی دا پوترا ادھر ابو بکر صدیق دی پوتری ادھر امام محمد باقر پیدا ہوئے ادھر ام فروہ پیدا ہویاں جدوں اے دوویں گھراں دے بچے جوان ہو گئے ہن علی دا خاندان رشتہ لین ابو بکر دے خاندان وچ آیا امام باقر واسطے ام فروہ دا رشتہ منگیا گیا قبول کر لیتا گیا ہن دولہ دی بارات دا دن آ گیا دولہ چل پیا دولن دے گھر آؤ مینو کہن دیو مارا جل بحرین یلتقیانے دو دریا پہ چل دے سن ادھر علی دی ولایت دا دریا ادھر ابو بکر دی صداقت دا دریا یہ دو دریا جدوں مل گئے شادی ہوئی امید لگی تے 9 مہینے بعد یخرجو منہم اللؤلؤ پھر وچوں ایک موتی نکلیا جدا نام امام جعفر صادق رکھیا گیا حلال پور والیو جعفر صادق اوئے جدا دادا علی تے نانا ابو بکر صدیق ہے